ذوالحجہ شریف دا ماہ مکرم تشریف لے کے آیا حجاج کرام دے قافلے بیت اللہ شریف اور مکہ المکرمہ پر رواں دوانے لوگ لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جا رہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبے دے سامنے کھلو کے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گئے، اجازت ہوئے تے اسی اپنے گھر جائیے۔ اللہ نے ارشاد فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، فرمایا ہن لوگوں اللہ دے گھر دی طرف حج واسطے بلاؤ۔ اللہ دے نبی نے جدو اعلان کیتا کہ حضرات اللہ دا گھر بن گیا، او رب دا آ کے تے گھر دا طواف کرو تے اللہ دے گھر دا آ کے حج کرو۔ اعلان کر کے عرض کی تھی یا اللہ ہن اجازت ہوئے تے اسی اپنے گھر جائیے۔ اللہ نے فرمایا ایک کم میرا جاندے ہور کر جاؤ۔ عرض کی تھی یا اللہ حکم ہوئے، فرمایا ہن لوگوں نے میرے گھر دا طواف کرنا ہونا ہے، اعتکاف کرنا ہونا ہے، رکوع کرنا ہونا ہے، سجود کرنا ہونا ہے، لوگوں نے ایتھے نماز پڑھنے واسطے آنا ہے، لوگوں ایتھے حج کرنے واسطے آنا ہے۔ فرمایا جنہ قیامت تک میرے گھر آنا انہاں میرے گھر دا مہمان تے پرونا بن کے آنا ہے۔ ابراہیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ حکم کیے، فرمایا واحدنا الی ابراہیم و اسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ فرمایا جنہ قیامت تک میرے گھر رکوع تے سجدے کرنا ہونا نا، ان طہرا بیتی، فرمایا ان آواز تے میرا گھر پاک کر جاؤ۔ اللہ دے نبی ابراہیم تے اسماعیل نو حکم ہویا کہ میرا گھر پاک کرو، یعنی جدو رب دے گھر دی واری آئی تے رب نے نبیوں کو اپنا گھر پاک کرایا، پر جدو کملی والے دی گھر دی واری آئی فرمایا بھائیو طہرکم تطہیرا، انہوں میں آپ پاک کر دے وہاں۔ تو او کنے کو پاک ہونگے جنہوں اللہ نے پاک کیتا ہوئے گا۔ گرامی قدر حضرات، مکہ المکرمات مدینہ طیبہ دی بٹی نے میرے نبی نے قدمہ دا بوسہ لیا تو خالق نے قرآن ایک فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا کہ میں نو انہا گلیاں دی قسم جنہ تیریاں تلیاں چوم لیاں، تو جیڑی مٹی حضور دے قدم چومے او دیاں رب قرآن چ قسمہ چکے تے جنہ دا متھا ہی نبی آپ چومے، انہا دیاں کیا شانہ جنہ دے متھے دا بوسہ کملی والا آپ لوے۔ میں ان تن پاک دا ذکر کرنے لگا، خصوصاً حضور سید کائنات دا کہ جنہ نے رسول کریم علیہ السلام دے بیڑے دی رونق بھی نے، میرے آقا علیہ السلام دے دل دا قرار بھی نے، نور چشم رحمت للعالمین بھی نے۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت نے قرآن مجید اندر بار بار نبی پاک دی آل دیاں شانہ بیان کی تھیاں۔ اسی سننی بڑی خوشبختاں، اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے ہاں، اسی اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے، اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے، اسی مدینہ طیبہ ٹر جائیے تو نہ درختان دیا چھاواں دا بھی ادب کرنے ہاں کہ ہورے کسے درخت دی چھاں تھلے ساڑھا ماہی آرام کر کے گیا ہوئے۔ تو اسی آل رسول نل بھی پیار کرنے والے، اصحاب رسول نل بھی پیار کرنے والے، اسی ہر نسبت رسول دا ادب تے احترام کرنے والے۔ گرامی قدر حضرات جو اس ہستی پاک دا پہلے ذکر چھڑیے، سیدہ کائنات، راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدومہ کائنات، مخدومہ امت، عالمہ فاضلہ عابدہ عاصمہ راکعہ ساجدہ، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا۔ فرمایا الولد نعمت والبنت رحمہ، پتر نعمت ہوندنے تیاں رحمت ہوندیانے۔ یار ہر بیٹی اپنے باپ دے بیڑے خدا دی رحمت بن کے آن دیئے، سیدہ اونے جڑی رحمت للعالمین دے بیڑے چو خدا دی رحمت بن کے آیاں۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آنے اپنی بیٹی دے آیاں اٹھ کے کھلو جانا۔ آج کوئی باپ اپنی بیٹی نال پیار کرے تو کوئی بڑی بات نہیں، کیونکہ آج لوگ اپنی بیٹیاں نال پیار کر دینے، پر جب لوگ اپنی بیٹیاں زندہ دفن پہ کر دے سانا، کملی والے دی بیٹی ادو آؤں سی تے سونا اٹھ کے کھڑا ہو جاندہ سی۔ لاہور والے ہو جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے۔ قرآن مجید اندر اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا کہ بنی اسرائیل یہودیاں دے کول ایک صندوق سی، صندوق نو سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ تینوں اے صندوق دا واسطہ سانو پتر دے دے۔ اللہ پتر عطا کر دے دے، کہندے نے یا اللہ صندوق دا واسطہ
سانو جنگ چ فتح عطا کر دے. اللہ فتح عطا کر دے دے کہندے نہیں یا اللہ صندوق دا واسطہ سانو بارش عطا فرما. اللہ بارش نازل کر دے دے. ہن صندوق دے اندر ہے کی آج جڑا یہودیاں نے پوری دنیا چ اج ہر جگہ جنگ چھیڑی نا، اصل مقصود ہے کہ وہ صندوق سانو دوبارہ مل جائے. کیونکہ صندوق انہاں کول جب تک رہا، قرآن کے اندر کہ انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے رہا. ایک بادشاہ گزرے جدا نام بخت نصر، انہیں انہاں کول صندوق کھو کے کسی جنگل وچ دفن کر دیتا. جب دا او صندوق یہودیاں کولوں کھس گیا، یہودی دنیا چ ذلیل ہو گئے. ہن اس صندوق تلاش پہ کر دینے. صندوق چ ہے کی سنیے رب دا قرآن. اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ. پروردگار نے فرمایا اس صندوق دے اندر حضرت موسیٰ تے حضرت ہارون دی اولاد ترکائے. علماء فرما دنو دے چا موسیٰ علیہ السلام دیاں جتیاں نے، او دے چا ہارون علیہ السلام دا امام شریف، او دے چا دوران دیاں چند تختیاں نے، او دے چا منو سلوہ دے ٹکڑے نے. اللہ فرمایا انا تحملہ الملائکہ. فرمایا فرشتے انہوں موڑیاں تے چک کے پھر دینے. نوجوانو لاہور داتا دی نگری دے رہنے والے ہو جدے وچ موسیٰ دیاں جتیاں یون، انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے. نہ گلو انہاں دی پیا کرنا جنہاں محمد موڑیاں تے چک کے پھر دے. اور اپنی روح دی تسکین دا سامان کریا کرو. وقت تھوڑا ہے، میں تو انہیں جلدی جلدی پانچتر پاک دی شان سنانی ہے. ایک بار یہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. تھوڑی اور کوشش کرو برا سبحان اللہ. تو میں عرض کر رہا ساں کہ جنہوں فرشتے چکن موڑے آتے او دے صدقے قرآن کے اندر دعاواں قبول ہو دی ہیں. تے جنہوں کملی والے موڑے آتے چک لین اس حسین علی مقام تے امام حسن دے کیا کہنے ہیں. آؤ سیدہ کائنات بارگاہ جب اپنی آدری پیش کریے. سائیں سردار کے اندر دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. مولا علی دے گردہ سنگھار فاطمہ. اور بیٹے شہید پاک نبی پھر آپ طیبہ. او جنت دی حکمران تے سالار فاطمہ. اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ. اور ولیاں دی بوسہ گائے چوکھٹ بطول دی. اے ولیاں دی بوسہ گائے چوکھٹ بطول دی. او نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ. اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے. اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے. کہ
مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اور زہرا جدوں دی آیاں کھڑے ہو گئے حضور اینو تمام تزین یا اے پیار فاطمہ اے پیار فاطمہ اینو تمام تزین یا کہ پیار فاطمہ علامہ اقبال نے فرمایا اے رسول زادی اے شہزادی کونین جے تواڈے بابا دی شریعت نے منع نہ کیتا ہوندا تے جنیاں تہاڈیاں شاناں ہیں لوکی کعبے دا طواف کردے نے میں تہاڈی قبر دا طواف کریا کرنا سی محشر دے میدان وچ ایک اللہ دے نبی نے انہاں دی سواری آوے گی تو قیامت نو حکم ہوئے گا کہ لوگوں اپنیاں نگاہاں اٹھا کے دیکھو اور نبی کون ہے انہاں دا نام ہے حضرت یحییٰ علیہ السلام جنہاں دے بارے قرآن وچ رب نے انہاں دی شانہ بیان کیتیاں تے رب نے فرمایا میرا ایسا نبی جیڑا نبی بھی ہے حضور بھی ہے حضور تو مراد ہے عورتاں تو بچن والا با حیا نبی جدو انہاں دی سواری محشر دے میدان چ آوے گی نا تے اللہ آہد محشر نو آکھے گا اے حشر والے ہو اج نگاہاں اٹھا کے میرے نبی دیاں شاناں ویکھو تے آل محشر انج کر کے حضرت یحییٰ دی سواری نو ویکھن گے تھوڑی دیر دے بعد جد رسول اللہ دی بیٹی سیدہ زہرا دی سواری آئے گی نا تے میدان نے محشر چ اعلان کیتا جاوے گا کہ اپنیاں نگاہاں جھکا لو محمد دی بیٹی زہرا حیا والی بیٹی آ رہی ہے جدو یحییٰ آؤں گے تے انہاں دے حیا دی وجہ تو آکھیا جائے گا نگاہاں اٹھا کے اج میرے نبی دی شان ویکھو جد رسول اللہ دی بیٹی آوے گی تے آواز آوے گی حیا والی بیٹی آ رہی ہے نگاہاں جھکا لو اہل محشر اپنی نگاہاں جھکا لو رسول اللہ دی بیٹی آ رہی میری ملت دے نوجوانوں ایک دن مولا علی تے سرکار دے صحابہ بیٹھے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ دسو اللہ دی قدرت نگاہ جو سارے تو اچھی عورت کون ہے کسی نے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی فرماتے نے میں خیال آیا کہ سوال محمد ہوئے تے جواب فاطمہ ہو دے مولا علی گھر گئے تے جا کے فرمایا زہرا تو ہاڑے بابا نے سوال کیتا تے کسی نے جواب نہیں آ رہا آپ فرما دیا حضور سوال کیے فرمایا نبی پاک نے پوچھا کہ اللہ دی قدرت نگاہ وچ سارے تو اچھی عورت کیڑی ہے سیدہ نے برجستہ جواب دیتا سوچیا نہیں فرما دیا نے مولا علی اللہ دی نگاہ وچ او عورت چنگی تے اچھی ہے جڑی غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے آئے ہاتھ کھڑا کر کے عرض کیتی یا رسول اللہ جواب میں دیواں میرے نبی فرمایا جی علی عرض کیتی یا رسول اللہ اچھی عورت ہوئی ہے جڑی غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے نبی پاک نے مسکرا کے فرمایا علی جواب تو تیرا ٹھیک ہے پر لفظاں چوں تے فاطمہ دی خوشبو پیا انج دا جواب تے ہوئی دے وے نا جنوں محمد نے پالیا ہوئے جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے عتیق مغل صاحب اور یہ تمام برادران نوجوان گاڑی صاحب شریف فرمانے اللہ سارے دے قبال بلند کرے میں انہاں نے اس واسطے پیار کرنا کہ کملی والے دی آل نال پیار کر دے
یہ حضور دی بیٹی سیدہ زہرا پاک دا ادب تے حیات احترام کردے نے. مینوں بڑا ہی بندہ پیارا لگدا ہے جڑا سیدہ کائنات نال محبت کرے، کیونکہ میں اپنے بڑیاں نوں آئی کردا ویکھیا ہے. میں انہاں کول آئی سکھیا ہے کہ جڑا در بطول دا نوکر ہو جائے نا وہی دنیا دا شہنشاہ ہوندا ہے، وہی شہنشاہ ہوندا ہے جڑا اس بوئے دا نوکر بن جائے. بلکہ میں دین جا پڑھیا کرنا سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. مالک نے دو جہان دے بچے بطول دے، مالک نے دو جہان دے بچے بطول دے، اور قربان کائنات ہو جاندی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے. فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے. اور سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، مالک نے دو جہان دے بچے بطول دے. نعرہ تکبیر بولو، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، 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 نعرہ حیدری. مالک نے دو جہان دے بچے بطول دے. حضرت امام مالک امام مدینہ اور بابا جی نے ساری زندگی مدینے گزاری. ایک حج کرن مکے گئے، صرف ایک حج. لوگ آکھیا ساری زندگی مدینے گزار کے تے ہر سال حج کرن کیوں نہیں جاندے؟ فرمایا مدینے تو باہر نہیں جانا، کدھر مدینے تو باہر میں موت نہ آ جاوے. امام مالک جنہیں مسجد نبی چ ساری زندگی حدیث پاک پڑھائی. ایک دن کلاس وچ پڑھا رہے تھے، ایک نوجوان اٹھ کے کھلو گیا. انہیں عرض کی تھی حضور قرآن کہندا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے، حدیث پاک چاہتا کہ حضرت آسیہ تے حضرت خدیجہ عورتاں دی سردار ہے. اس ذرا مسئلہ سمجھا دیو، عورتاں دی سردار کون ہے؟ کدے سر تے سیدۃ النساء العالمین دا تاج سجایا جائے گا؟ وہ کون ہے جڑی عورتاں دی سردار ہے؟ سنو تے کلیجے ٹھار لو. امام مالک نے فرمایا، میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. کون سیدہ زہرا پاک دے برابر ہو سکتا ہے؟ جنہوں کملی والا کہ فاطمہ ٹکڑا ہی میرا ہے. ایک دن عائشہ صدیقہ میرے نبی کل بیٹھیاں تے ام المومنین نے عرض کی تھی یا رسول اللہ تو ہاڈے ورگا تے رب نے دوجا بنائے کوئی نہیں. پر حیرت دی جا اے وے کہ فاطمہ جدو بول دیئے تے انج لگتا ہے جی میں آواز محمد دیئے، جدو اٹھ دیئے تے انج لگتا ہے ادا محمد دیئے، جدو ٹر دیئے تے انج لگتا ہے جی میں چال محمد دیئے. تے فاطمہ تے ہے ہی تواڈے ورگی تے تواڈے ورگا تے رب دوجا بنایا کوئی نہیں، پر فاطمہ کیوں تواڈے ورگی ہے؟ میرے نبی نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے، ٹکڑا ہی میرا ہے. تو تسی سبحان اللہ پاوے گھر جا کے بولے ہو. ماحول انج دا ایک ورنہ میں تانوں الحمدللہ مدینے لے جاندا. تھوڑا اونچا بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا بعد مات نمازی ہو جاوے. ہاتھ چاہ کے جڑا اس تو اونچا بولے اگلے سال اپنے ابو نال حج کر کے آوے.
ہن جڑا اس تو اچا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے، ہن جڑا اس تو اچا بولے او دی نسل وچ قیامت تک حافظ قرآن پیدا فرما۔ ہن کامے تے رکھیا جائے، پھر ہولا بولے اچا بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، آئی گل جدو میرے سیال کوٹ دا کلندر تے تو ہاڑے لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال تو کسی نے پوچھا اقبال 10,000 عورتان دی سردار کون ہے؟ فرمایا پوچھنا کیوں ہے؟ انہیں آکھیا کہ مریم بھی بطول ہے تے زہرا بھی بطول ہے، قرآن کہندہ مریم بھی بطول ہے وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا تے زہرا بھی بطول ہے۔ او دی بھی فضیلت قرآن نے بیان کی تھی، ای دی فضیلت بھی قرآن نے بیان کی تھی، پر قرآن کہندہ مریم سیدۃ النساء العالمین ہے تے ذرا دسیو عورتان دی سردار کون ہے؟ علامہ اقبال نے فرمایا مریم کیوں عورتان دی سردار ہے؟ وجہ فضیلت کی قرآن نے بیان کی تھی، آکھیا فضیلت دی ایک کوئی وجہ ہے کہ وہ عیسیٰ دی ماں ہیں، عیسیٰ دی ماں ہیں۔ اقبال نے فرمایا پھر میں تینوں دساں عیسیٰ دی ماں ہیں ایک فضیلت ہے تے عورتاں دی سردار ہے تے جیڑی زہرا نو اللہ نے 3 فضیلتاں دیتی ہے۔ او فضیلتاں کی نے سنو، اقبال نے فرمایا نور چشمے رحمت نور چشمے رحمت للعالمین امام اولین آخرین۔ اقبال نے فرمایا پہلی بجائے بے کملی والے دیاں کھد نورے، فرما دینے دوسری بجائے بے کہ بانوے تاجدارے حل عطا مرتضی مشکل کشا شیر خدا۔ فرما دینے دوسری فضیلت ہے مولا علی دی زوجہ محترمان، فرما دینے تیسری فضیلت ہے کہ مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار میں کی پڑھیا اتنے فارسی ہے نا، اور میں آسان کر کے عرض کراں۔ اجتماع سینکڑوں بچے بیٹھے نوجوان بیٹھے تو ہاڑے جو اکثر یہ تو انہاں لوگاں دی بیٹھی ہے جنہاں زندگی چ ایک واری میٹرک دے پیپر دیتے تے جنہاں میٹرک دے پیپر دیتے نے انہاں نوں یاد ہوئے گا کہ تو ہاڑے بستے تے بیگ دے اندر ایک جومیٹری ہوندی سی، اس جومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی، اس پرکار دیاں 2 نوکاں سن، ایک نوک تے پینسل لگا کے دوسری نوک کاغذ تے رکھ کے اس طرح کر کے ایک دائرہ لگا دے سن۔ جدو دائرہ لگ جاندہ سی نا تو دے درمیان ایک چھوٹا جا نقطہ بن جاندہ سی، اس نقطے دے ارد گردو دائرہ گھومدا سی۔ اقبال دا تخیل ویخ، اقبال فرماتا ہے مادر مرکز پرکار عشق۔ اقبال کہندہ او جڑا عشق دا دائرہ ہے نا، او جڑا عشق دا دائرہ ہے او دے مرکز جڑا نقطہ ہے نا، اس نقطے دا نام حسین ہے تو اس حسین دی امی دا نام فاطمہ ہے۔ آئی اقبال دا تخیل کہندہ مادر مرکز پرکار عشق، مادر یا حسین یا حسین۔ اقبال کہندہ مادر مرکز پرکار عشق، مادر قافلہ سالار عشق۔ کہندہ او جڑا عاشقاں دا قافلہ ہے نا، او دا سردار تے سالار حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے۔ واہ اقبال تیرے تخیل تو صدقے
تو اقبال نے فرمایا کہ ہن آپ فیصلہ کر کہ عورتاں دی سردار کون ہے؟ سیدۃ النساء العالمین کنوں کیا جائے گا؟ او جڑی رسول اللہ دی اکھاں دی ٹھنڈک ہے، او جڑا مولا علی دے بیڑے دی رونق ہے، او جڑی حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین دی امی جان ہے۔ آپ نے فرمایا پھر آپ فضیلتاں وڈیاں نے کہ او فضیلت وڈی ہے۔ آؤ میری ملت دے نوجوانوں ہن اگلی گل کریے بھائی، تھوڑا ہور اونچا بولو۔ ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں۔ اما عائشہ صدیقہ ہیں ستیلی، اور یاد رکھیو کہ عمر وچ بھی حضرت اما عائشہ صدیقہ نال وڈیاں سن سیدہ زہرا پاک، 2.5 سال دا فرق سی، پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں، رشتے وڈے ہوندے نے۔ بیٹی ہوئے نا چودھری دی، ایم این اے دی، ایم پی اے دی، تے انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے۔ ناز آیا تے اما عائشہ نو کہہ لگیاں کہ اما جی تسی ام المومنین ہو، مقام تو ہاڈا بڑا ہے پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ فرمایا زہرا کیوں؟ فرمایا تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر دی بیٹی، میں محمد الرسول دی بیٹی۔ ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن، فرما لگی زہرا میرا تیرا کھادا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں مقتدی دی بیٹی، تو امام الانبیاء دی بیٹی، میں ابو بکر دی بیٹی، تو مصطفیٰ دی بیٹی۔ پر اے تے دنیا دیاں گلاں نے نا، قیامت دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت وچ تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے۔ نوجوانوں اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئی ہوں۔ اما عائشہ نے دیکھیا ذرا پریشان ہے، اپنی جگہ تو اٹھ کے قریب آئیاں، سیدہ زہرا پاک دا متھا چومیا، سر سینے نہ لگایا تے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے، میں راتی اٹھ کے دعاواں کرنیاں، یا اللہ میں نو عائشہ نہ بنا دا، فاطمہ دے سر دا ایک وال بنا دے، زہرا دے متھے دا ایک وال ہی بنا دے دا، او جدے سر دا وال بنن واسطے دعا کرن اما عائشہ صدیقہ۔ کیا شان اس رسول زادی دی، کیا عظمتاں۔ میری ملت دے نوجوانوں اج بیٹیاں ٹک ٹاک ویکھ کے تے عید والے دن قریب آ رہے تے ماما نو کہندی ہے امی میں جُتی اونج دی لینی جی فلاں ماڈل لے لئی، ابو جی میں کپڑے اونج دے پانے نے جی میں او فلاں ماڈل نے پہنے نے۔ اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے جُتی تے کپڑے کیویں دے پائے نے، کدی آبی ویکھ محمد دی بیٹی دی رات کیویں گزرتی رہی ہے، ساری رات ایک سجدے چو گزار کے صبح فجر دا ویلا آندا ہے تے فرما دیئے کہ رات لمبی جی بناؤ میں رج کے سجدہ تے کر لوں۔ مدینے دیاں عورتاں آ کے کہہ دیا نے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چو کیویں گزار لے دیو، تے فرما دیا رات لمبی کدوں ہے، اجے تے ایکو باری سبحان ربی العالی پڑھے تے رات مک گئی۔ فرما دیا میرا جی کر دے کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایکو سجدے چی گزار جاؤں، میں اس ساری رات ایک سجدے چی گزار جاؤں۔ نوجوانوں میں نے پیغام دے رہے سن کہ ماں دی شان بھی ضرور سنائیو، ویسے تے اے بھی ماں دی شان ہے، یہ اس ماں دی شان ہے جڑی ماں نے کائنات دیاں ماما دی لاج رکھ اتوں ہی میں ماں دی شان دا آغاز کراں۔ بلال صاحب ایک دن سیدہ زہرا پاک، امام حسن، امام حسین، سیدہ زینب، ام کلثوم، ماں تے بیٹی بیٹے سارے کھانا کھا رہے۔ اے تسی اپنے گھراں چ ویکھیا ہوے گا بچپنے چ ماں ہی بیٹی دے لقمے منہ چ ڈال دیے۔ سیدہ زہرا پاک نے ایک دن فرمایا حسن جی امی جان، فرمایا حسین بھی میرے ہتھاں چو کھانا کھاندا ہے، تیری بہن زینب بھی میرے کول کھانا کھاندی ہے، ام کلثوم نو بھی میں کھلانی ہاں، پر حسن بیٹا تو میرے نال بیٹھ کے کھانا کیوں نہیں کھاندا؟ امام حسن دا بھی بچپن سی، عرض کی تھی امی میرا بڑا دل کرتا ہے میں اپنی امی نال بیٹھ کے کھانا کھاواں، فرمایا پھر کھاندا کیوں نہیں؟ عرض کی تھی امی ایک دن میں تے تسی کھانا کھا رہے ساں، میرے اور تہاڈے درمیان کھانا پیا سی تے مینوں خیال آیا کہ اسے لقمے تے میری نگاہ پہ جائے، اسے لقمے تے میری ماں دی نگاہ پہ جائے تے اوہی لقمہ میری ماں نو پسند آ جائے، اوہی مینوں پسند آ جائے تے میں اٹھا کے کھا لواں، کدھر میری ماں دی بے ادبی نہ ہو جاوے۔
کتنے میری ماں دی بے ادبی نہ ہو جائے. وہ دن گیا تے اج دا آیا تے میں اس واسطے تہاڈے نال بیٹھ کے کھانا نہیں کھاندا کدھر ماں تو پہلے لکما منہ چ ڈالاں تے ماں دی بے ادبی نہ ہو جاوے. یہ دا مطلب ہے کہ آئیو گھارے جنہیں دنیا نو کائنات نو ماں دی شان تے ماں دی عظمت دسی ہے. اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ. ماں کائنات دی ایسی ہستی ہے کہ 90 سال دے بابے نو بھی ماں دی لوڑ ہے, 6 سال دے بچے نو بھی ماں دی اونجی ضرورت ہے. میں تے جدو ماں دی شان بیان کیتی ہے میں 6 سال دے بچے نو بھی روندا ہی ویکھیا تے میں 90 سال دے بابے نو بھی روندا ہی ویکھیا ہے, کیونکہ ہر ایک نو ماں دی ضرورت ہے, ماں دی ضرورت ہے. گرامی قدر حضرات, عید آن والی ہے تو ماں دی قدر ویکھنی ہوئے تے عید والے دن ویکھیو تو ہاڈا سارا علاقہ نویں کپڑے پا کے عید مناندا ہوئے گا. پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا. لوکاں نے گھراں ول جانا ہے تو انہاں قبرستان ول ٹر پینا. قبرستان چ کسے ماں دی قبر تے روندیا ہونا, کسے باپ دی قبر تے روندیا ہونا ہے. وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے. انہاں نوں پھر عیداں بھی عیداں نہیں لگدیاں, وہ خوشیاں آ جان تے انہاں نوں یاد ماواں ہی ہوندیاں نے. وہ یار غم آ جان تے یاد پھر ماپے ہی ہوندے نے. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ. کملی والے روندیا روندیا کعبے دی اندر آ گئے. سارا دن کملی والے کعبے بل بے کے روندے رہے. نالے عرض کیتی کعبے والے آؤ دکھ ماواں نوں سنائی دینے, دکھ پیواں نوں سنائی دینے. عرض کیتی اللہ کنوں سناواں میں تینوں سناون آ گیا. کملی والے سارا دن کعبے بل بے کے روندے رہے. ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھر آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی. فرماتے نے رونی کیوں ہے؟ کہن لگی کعبے کلوں گزری ساؤ محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنیا ابو جہل نے مارے آئے, چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر تے کمان ماری. او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے لا لیا. کہن لگے بھتیجیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں. راوی لکھتا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں. فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں, آج میرا کوئی بابا نہیں, آج کدے باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مور دے. آج کدے ماں زندہ ہوندی نکراں چ کلیاں بہ کے نہ روندا. پر آج باپ بھی کوئی نہیں, آج میری ماں بھی کوئی نہیں. ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی. میرے سیالکوٹ دی تاریخ دے اندر نا ایک بہت بڑے خطیب گزرے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی. آپ اپنی تقریراں فرماندے سن جدوں میں جلسے تے تقریر کرے جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے. میرے نام دے نال القابات لکھ دے نے خطیب پاکستان, مقرر شعلہ بیان, عالم نبیل, فاضل جلیل, حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرماتے لوگ میرا ایڈا وڈا تے لمبا جا نام لکھ دے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی, ماں جاگ دی ہوندی.
12:30 ہو گئے ہونے تو سا گھر جانا تے ویکھو ماں جاگدی ہوے گی میرا نا ایک کلاس فیلو منظور میرے گاؤں سے رہندا میری زندگی دا معمول ہے کہ میں رات نو مختلف وقت وچ گھر جانا پروگراماں دے سلسلے چ سردیاں دی رات سی کو 2:30 بجے دا ٹائم میں گلی چ گزریا تے او منظور دی جڑی والدہ نا او ساڈی چاچی محلے دی مائی صاحبہ او اچھا جی گلی وچ نا دروازے چ بیٹھی میں گڈی روکی ڈرائیور نو میں آکھیا پوچھو مائی صاحبہ نو کی گل کوئی مسئلہ ہے گھر وچ کوئی پریشانی کوئی ایمرجنسی میں کہا مائی صاحبہ میں حاضر ہاں گڈی حاضر ہے کوئی پریشانی ہے تو دسو کیوں باہر سردی گلی چ بیٹھے وہ میرے محلے دی مائی کہنے لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا سارے اندر ستے نے رضائیاں دے اندر تے ماں گلی چ بیٹھی ہے منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی تو انہوں گھر دسنا یاد نہیں رہا وہ لیٹ ہو گیا تے سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی ہے تے کہہ دیا حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا جڑیاں ماما نو تسی جھڑکاں مار لیندے ہو نا تو انہوں پتہ ہی نہیں کہ تہاڈی ماں نے زندگی چ کنیاں راتاں تہاڈے لئی جا کے گزاریاں مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں گھر جانا تے پتر ستے ہوندے ماں جاگدی ہوندی میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوس با آ گئے ہیں تسی نہیں سمجھے یار او باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پیر صاحب کہندے نے پر گھر چ ماں ان پڑھ بھی ہے پینڈو بھی ہے شادی بھی ہے انہوں یوسف کہنا نہیں آਉਂدا انہوں یوسفہ کہنا بھی نہیں آਉਂدا پر پیار نہ کہندی ہے جوسبا آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوسبا کہندی کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑے تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا تے آکھے گا یا اللہ کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جی میں ابو جی کر دے سن عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے ماما والے اے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپے کری جاؤں دے بھائی مویا ماما والے رو رو آپے چھپے کری جاؤں دے شریف فرمانے میری نوجوانوں ایک عادت ہے کہ میں نہ جدو بھی کسی عظمت والے بندے نو ویکھا نا تے میں انہوں ضرور پوچھنا کہ مقام کتھوں لے آئی میں حج کرن گیا تے وہ جڑا کعبے دے امام دے سامنے مائک سیٹ کردا نا وہ مینوں ملن آیا میں کہا یار تیری بڑی اچھی ڈیوٹی ہے حرم پاک چ ڈیوٹی کرنا ہے یہ مقام کتھوں لے آئی میں کسی وزیر نو کسی مشیر نو کسی گورنر نو ملا کسی بزنس مین نو کسی عالم نو کسی پیر صاحب کسی نعت خان نو ملا میری عادت ہے میں پوچھنا ہے مقام کتھوں لیا تاکہ اسی بھی وہ کم کریے نوجوانوں نو بھی دسیے میں ممبر رسول تے بیٹھا میں اج تک کسی نے یہ نہیں آکھیا کہ آسی صاحب اس مرتبے تے میں اپنی محنت نال پہنچے ہوں جے انسان محنت نالی منزل تے پہنچ جائے تے او جڑا مستری دے پیچھے سارا دن مزدوری کردا محنت وہ بھی بڑی کردا مینوں جدوں بھی کسی نے سوال میں پوچھا تے مینوں 3 جواب دیتے نے 3 کسی نے آکھیا میری ماں دی دعا ہے کسی آکھیا میرے باپ دی دعا ہے تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے منزل تے جدوں کوئی پہنچا کسی دی دعا نال پہنچے جیڑیاں منزلہ انسان دیاں مسلے تے بیٹھ کے طے نہیں نہ ہوندیاں او ماں تے باپ دی دعا نال طے ہو جاندیاں نے
اے میرے ارد گرد جن نوجوان نے محفل تے آندے جاندے رہندے نے محفل کرواندے نے روز کسی نہ کسی محفل تے الحمدللہ سارے بیٹھے ہوندے نے انہاں نوں پوچھ لو کہ محفل چ روز ایک نعرہ لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید پڑھے لکھے بیٹھے ہو میں تواڈے تو سوال کرنا اس زمانے چ اینے ولی نے پر نعرے فرید دے کیوں لگدے نے بھائی ولی تے اینے نے ان نعرے فرید دے کیوں لگدے نے جاؤ جا کے پاک پتن اج بھی بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھ لو بابا یہ مقام کتھوں لے نہیں تے بابے فرید دی قبر جو اج بھی آواز آوے گی پلاوے میری ماں دا پلاوے میری ماں دا جڑی ماں نے بچپن جا کے اسی فریدہ نماز پڑھیا کر آکھے امی نماز پڑھی کی مل دے ماں نو پتہ سی انہوں مٹھا پسند ہے امی نے آکھیا پتر نماز پڑھیے رب شکر دے دے اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کر دے میں مصلی بچھاواں ایڈی سیانی ماں انہیں شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کیتی امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جدو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے رکھ جاندے رہے مصلی چکیا پوڑی نکلی شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں امی نے پھر پوڑی رکھ دیتی اس ماں تو صدقے جائیے جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے نمازی ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مصلی بچھایا تے نماز پڑھن لگے امی دی نگاہ پہ گئی تے امی وے کے فرما دیئے وے فرید وے وضو تے کر لے اکھے امی وضو تے بارو کر کے آیا وضو بارو کر آیا ادھر فرید نے مصلی بچھا کے نماز دی نیت کی تھی نوجوانوں درمان نے بھی کمرے چ مصلی بچھا لیا اما سجدے تے رو کے کہن لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا کتنے میرا فرید بے نمازی نہ ہو جائے عرض کی دیا اللہ اج ماں دا رات رکھنا ہے عرض کی دیا اللہ جب ماں دی لاج رکھنی آئی ادھر ماں سجدے تے رو رہی ادھر فرید نے مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے اب دے کے اکھے اماں جی آکی ہے اماں دوڑ کے آئی اور شکر کوئی نہیں دیکھے شکر دا دریا پہ چل دائے متھا چم کے سینے لایا فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیو نہ رکھی اج سائیاں آپ رکھیے پتہ چلیا پاویں فرید ہی ہوئے پر پیچھے دعاواں مار گئی یار تسی بول دے نہیں سبحان اللہ یہ تے ایڈا لمبا موضوع ہے جب میں شروع ہو جاواں تے الحمدللہ زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے یہ تے بکھر جانے زلف محبوب دی طرح گر بخارا شہر ہے نا بخارا اتھے ایک نوجوان بچی دی شادی ہوئی انہیں منت منی جے پتر دے میں گا تے نام محمد رکھا جنہ دیا اولادہ نہیں تُسی بھی منت مان لو رب پتر دے گا تے نام محمد رکھاں گا رب نے اس نام دی اتنی حیاء کہ رب ضرور پتر عطا کر دے دے انہیں آکھا یا اللہ پتر دے گا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے پتر دے دیتا ماں بڑے چاون پی پالے پر جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نے پر اے تے بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا تے ماں دا کلیجہ ہی کب گیا کیوں پتر دیاں اکھاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبینا پیدا ہویا ماں دا کلیجہ کب گیا مصلی بچھا کے سجدے چ کہن لگی میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا دین دیالی بناواں گی کہن لگی اللہ ساری زندگی ٹھوکراں کھا کے ڈگدا رہے گا لوگاں دی محتاجی چ زندگی گزار دے گا سجدے چ رو کے کہن لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی
میرے محمد دی آنکھاں دا نور دے دے اس درد نال ماں روئی روندیاں روندیاں سجدے چی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا اماں نے اٹھ کے بیکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہتی آج دنیا جنہوں امام بخاری کہتی ہے نا یہ تے ماں دی دعائی یہ دا مطلب ہے پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں سارے بولو جی پیچھے دعاواں لو میں آخری جملہ کہنے لگا تے تقریر ختم ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا زمانے چ اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا جو تو چاہنا تیری کانڈ نہ لگے تے سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسا تے ابو دے ہاتھاں دا بوسا لے لیا کر زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا